الحمدللہ ازلی الابدی السرمدی النوری الذکر الحی القیوم أرسلنا محمد الأكرمنا محمد الأعظمنا محمد ذريتنا محمدنا مطلوبنا محمد مقصودنا محمد أعلانا محمد وأولانا محمد وملجانا محمد ومأوانا محمد صل على اسم محمد صل على جسم محمدنا صل على سيرة محمد صل على سورة محمدنا صل على أنوار محمد صل على أزواج محمد صل على إنعام محمد إكرام محمد إعلان محمدنا صل على إحسان محمد صل على تكريم محمد تعظيم محمدنا صل على تعليم محمد تنعيم محمد توقیر محمد صل على صداقت محمد عدالت محمد شجاعت محمد سخاوت محمد صل على فوق محمد تحت محمد يمين محمد شمال محمدنا جتنی اباب دل دے کرنا نال بیٹے سن دیو رب تعالی محبت اور سلامت رکھے بھائی محمد عابد صاحب یوسف صاحب اور بھائی محمد صابر صاحب جتنی میری ملک برادری ہی بیٹھی اللہ ساری دے قدم قدم دے اندر برکت عطا فرماوے صل علی فوق محمد تحت محمد یمین محمد شمال محمد امام محمد خلف محمد صل علی عین محمد اذن محمد شفت محمد ید محمد اصبع محمد ابهام محمد صل على عضد محمد فخذ محمد رجل محمد وبارك وسلم وصلوا عليه أما بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون أو كما قال الله تبارك وتعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہے برکت دے طور تے انعام دے طور تے ایک واری سارے مل کے پڑھ گنو الصلاة والسلام علیکہ یا رسول
اللہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا مکین قلوب المؤمنین اے محفل پاک میلاد دی ہے تے جے جشن منے اودی خیر ہوئے اے محفل پاک میلاد دی ہے جے جشن منے اودی خیر ہوئے حضور دے ذکردگار اندر جگڑا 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 ٹرتے ہیں اودی خیر ہوئے خوشحال مبارک بادادا جے جو کچھ لے اودی خیر ہوئے وہ خوشحال مبارک بادادا جے جو کچھ لے اودی خیر ہوئے چنگیا دی چنگئی نو چولن ثوابے جی میں روزہ رکھن ایویں کھولن ثوابے اوے تا چپ چنگیے میں منے دا حاضر پر نبی دے ذکر چ بولن ثوابے ماشاءاللہ جنہاں نے داد دیتی ہے رب نسلہ نال آباد رکھے ایک دوجا گفٹ تواڈی سماعتاں دے حوالے کرن چاہنا اے نفرت دا گل توک نہ ہووے نفرت دا گل توک نہ ہووے شہرت دا بھی شوق نہ ہووے غربت ہووے کوئی ڈر کہنی بندہ بس بے ذوق نہ ہووے غربت ہووے کوئی ڈر کہنی بندہ بس بے ذوق نہ ہووے اے گال حق تے خواب کہنی اے گال حق تے خواب کہنی سوال جے جواب کہنی حساب ہر شہد تھی سے ظفرا پر نبی دے عشق چ حساب کہنی اللہ رب العزت دی حمد و ثنا بعد حمد و ثنا دی سونے نبی پیارے نبی اشرف الانبیاء افضل الانبیاء دی ذات مقدس منور منبر دوتے کروڑا ہاں درود و سلام بعد درود و سلام نے محفل حضور دے ملاد دیئے تے مجمع حضور دے غلامہ دا نوکران دا جتنی اباب ٹھا ٹھا تے بیٹھے سن دے وے اللہ تو اپنے نسلہ نال آباد رکھے اللہ تو اپنے اولادہ نال وسطہ رکھے حضور دے ذکر دا صدقہ کدیں دکھ مہمان نہ تھی وے ہمیشہ گھراں وچ رب دیا رحمتاں تے برکتاں وسدیا رہ ونجے حضور دا ذکر اے رحمت دا ذریعہ رب دی برکت دی آمد دا ذریعہ جڑا بندہ حضور دا ذکر کروے نے حضور دا میلاد سجوے نے وہ دے گھر دے اندر پورا سال رب دیا رحمتاں تے برکتاں وسدیا رہ ونجے تو میرے ملکانوں کروڑا مبارکاں جنہوں نے آقا کریم نے میلاد دی خوبصورت محفل سجائی اور میرے عزیزم حافظ نور حسن صاحب جنہوں نے اپنی مسجد کو رنگ لاتا ہویا ہے اور صدرات تو یہ مسجد دی خدمت کرنے پہن کثیر تعداد دے اندر بچے پڑھ دے اور آج بھی کافی بچیاں بھی تے بچے بھی جنہوں نے قرآن پاک مکمل پڑھ گی دے تے انہوں دی دستار بندی تھی سے بڑے خوش نصیب ہوئے کہ تواڈی ایک ایک پئی دے نال ایک ایک روپیہ دے نال تواڈے ایک ایک پیسے دے نال
یہ حافظ صاحب یہ مسجد کی خدمت کھڑا کریں دے تے بچے قرآن پاک مکمل پڑھ دے دے سبحان اللہ. مجھے نسلوں کو بھی مبارکہ ہوئے. مدری کریم نے فرمایا تو 70 سال دی عبادت دا ثواب گھاٹے ہوئے. توجہ کرے سو میرے ملکو، تو 70 سال دی عبادت دا ثواب گھاٹے اگر تواڈے حلال رزق دے وچوں ایک روٹی دیتی ہے حافظ صاحب کو، ایک مانی کھوئی ہے حافظ صاحب کو، یا انہیں بچہ واسطے تساں ایک روٹی دا انتظام کر دیتے ہوئے تواڈے حلال رزق دے وچوں یہ سلسلہ چلتا رہ گیا تے ایک بچہ بھی رہ راستے آ گیا، سیدھے رستے تے آ گیا، یعنی 5 وقت دا نمازی بن گیا یا قرآن پاک ناظرے پڑھ گیا، دین دے سچے رستے دے تے آ گیا. مدنی کریم فرمیندے تیرے 70 سال دی عبادت دا ثواب گھاٹے اگر تیرے حلال رزق دے وچ کوئی بچہ دین دا خادم بن گیا، یہ ہڑے قیامت دے رب تے کو ایندا نے بول بدل وراء الورا عطا فرما چھڑے سے. سبحان اللہ. کیوں؟ کیونکہ جی تے میں 70 سال عبادت کی ہو سکتے ان اندر کچھ ریا ہوئے، ان اندر دیکھو دکھائی ہوئے، لیکن قرآن اللہ جدا اپا یہ 10 گوا دیتے ٹھیک ہے انہیں اندر ریا ہوئے دے دیکھو دکھائی آویں دیئے، لیکن ایک ایسا صدقہ جاری ہے جنہیں ملے وہ بچہ قرآن پاک پڑھوے سے، کہیں جوانتے نماز پڑھ سے، کہیں جوانتے دین دا سبق دے سے، کہیں جوانتے قرآن دا سبق دے سے، ایک دفعہ 2 دفعہ جلے بار بار قرآن دی تلاوت کرے نہ رہنے سے نا آپ مر بجنے اپنے یادہ حسن اپنا نام و نشانی ختم تھی ویسے آج بیٹھے سے زندگی کئی مورتے ختم تھی بجنی ہے، کل کو تے میں قبران دے اندر مہمان تھی بجنے، لیکن جب چھوٹے چھوٹی پنیری تیار تھی نہیں پہ تے چھوٹے چھوٹے بچے پڑھ دے پہ کل کو جروے انہوں نے گھر دے اندر رب دے قرآن کو کھولتے قرآن دی تلاوت کرنی ہے نا، انہوں دی تلاوت بعد ختم تھی ملنی ہے، رب نے تیرے میرے اکاؤنٹ دے اندر قرآن دا ثواب پہلے ہی عطا فرما دے پہ. تو جنہ دیا بچیاں قرآن پاک پڑھ گئے انہوں کو کروڑا مبارکہ، جنہ دے بچے قرآن پاک پڑھ گئے انہوں والدین کو کروڑا مبارکہ. آج تا اپنی خواہش ہے نا جی سارا بچہ ڈاکٹر بڑھ بنے، پروفیسر بڑھ بنے، لیکچرار بڑھ بنے، انجینئر بڑھ بنے، جج بڑھ بنے، وکیل بڑھ بنے، پیلٹ بڑھ بنے، سارے پوتر کے لئے ڈھیک سارے ڈگریاں ہوئے. اگر تیرے بیٹے کے لئے ساری ڈگریاں پروفیسر بھی ہے، لیکچرار بھی ہے، ڈاکٹر بھی ہے، انجینئر بھی ہے، پیلٹ بھی ہے، سارے انہیں کل ڈگریاں ہیں پیا، فزکس ہے، کیمسٹری ہے، الجبرہ ہے، انہیں کل سارے چیزیں ہیں پیا، انگلیش لینگویج دے تو بڑا عبور ہے پیا، لیکن ان کو قرآن ناظرے نہیں پڑھانا دا، قرآن کو ناظرے نہیں پڑھانا، انہوں سارے ڈگریاں کٹھا کی دی کھڑے ہر چیز ہے پئی، لیکن انہوں نے کل قرآن سنے سے تے قرآن نہ کو پتہ ہی کہنا ہا، قرآن کو ناظرے بھی پڑھن کہنا دا، پتہ ہے قرآن کیا کہنے ان دے بارے رب کیا اعلان کرے دے. اللہ فرمائے دے حال یستوی الذین یعلمون والذین لا یعلمون، جنہیں کل ساری ڈگریاں کٹھا تھیا پہ تو ایک حالی قرآن ناظرے نہیں پڑھانا دا، ایک پتہ ہی کہنے کہ قرآن کیا دا پہ قرآن دا ایک پتہ ہی کہنے. اللہ فرمائے دے ایج یا جہل پوری دنیا دے اندر کہنی ہے پیا، ایج یا جہل پوری کہنا دے اندر تو کو کہنا لگ سے بیا او بچہ جنہ قرآن ناظرے پڑھی کھڑے باقی کو کئی شہدہ فتح کرنی. اللہ فرمائے دے حال یستوی الذین یعلمون لا یعلمون، اے اوہن جنہ کو کاکدہ پتہ کرنی جنہ سینے دے اندر تری پارے قرآن دا علم آگے. اللہ فرمائے دے باقی کو دنیا دا پتہ کرنی ای کو ای جہان دے اندر بھی علم پہ لگے تھے وہ آخرت والے جہان دے اندر بھی علم عطا فرما دے. قرآن دا علم آگے. آج آپ پتہ کیا کریں جس سے ساڑھا بیٹا جی رہنا سی 12-13 گھنٹے سکول پڑھے باقی 5-4 منٹ ویسے بھی 5 منٹ ویسے صرف قرآن پڑھتے والولیہ سے آپ قرآن کو اے ترجیح دیتی ہوئی ہے صرف 2 منٹ ویسے قرآن پڑھتے والولیہ سے. اچھا اگر ٹیوشن دا ٹائم اتے تلے تھی ونجے وہ کوئی مسئلہ کرے. حافظ صاحب اگر اثر کلو آکھے بھی میں ظہر کو پڑھے سنا سی نا ساڑھے بال دن سکول دی تعلیم نہیں چھوڑ سکتے توڑے ساڑھا بال جی رہے نا سی ٹیوشن ہی پڑھ سے سکول ہی ویسے سارا کچھ کرے سے لیکن تسا اپنا ٹائم جی رہنا سی ہکو لے اڈے والا چین تھی وے تبدیل تھی وے تو کوئی مسئلہ کا نہیں اسا قرآن والا ٹائم نہیں سے تبدیل کر سکتے. یقین کرو جنہاں دا سارے دل دے اندر قرآن دی عزت نہیں رہی نا
ہوں جاڑ دی سارے گھراں دے اندر نفرت شروع تھی گئی ہے ہوں جاڑے دی سارے آپس دے اندر نفرت بھرا بھرا نال نہیں لینا رشتہ دار دے نال نہیں لینا ہمسایہ دے نال نہیں لینا تیرے میرے کاروبار دے اندر بے برکتی وچ نہیں ویندی ہے گھر بار دے اندر بے برکتی آندی ویندی ہے جتنا کماندے سے پتہ ہی کیا نہیں لگدا اودی وجہ کیا ہے اسا قرآن تو اپنا رشتہ ختم کر دیتے اسا قرآن تو دور تھیندے ویندے سے اسا قرآن تو اپنا تعلق جوڑ لیتے اج بھی اگر چاہنی نا میرے گھر دے اندر رب دیا رحمتاں وسن تے رب دیا برکتاں وسن اج بھی اپنی اولاد کو قرآن دی تعلیم دیون شروع کرنے کل کو جڑے ویلے مرسے نا جنازے دے وچ من مہر محمد دی خوشبو گڑی آندی ہو سا وقت نماز بھی تھی نہیں پیے جڑے دوست مل کے حافظ صاحب دی خدمت کرنے وے اللہ تعالیٰ تواڈے جن جان برکت عطا فرماوے او حضور دا میلاد سنو ایک گال حضور دے عاشق دی سنو امام احمد بن حنبل نے روایت کو نقل کی تھے کہ ایک غیر مسلم ہا تے یہودی انہا ایک بچہ ہا چھوٹی عمر ہے 7-8 سال انہیں عمر ہے توجہ کرے سو بچے دی 7-8 سال عمر ہے انہا ابا بھی غیر مسلم انہی عملی بھی غیر مسلم سارا خاندان غیر مسلم تے او ایک جرا بچہ ہا انہی روز تربیت کرے ابا بھی آکھے اممہ بھی روز آکھے سارا بیٹا کدیں مسلمانہ دے نبی دی دربار تے نہیں بننا کدیں مسلمانہ دے نبی کو تا دیکھنا کہنی اگر رستے دے اندر آندہ پیا ہوئے تے رستہ موڑ بننے کدیں مسلمانہ دے نبی کو نہیں دیکھنا اگر تے مسلمانہ دے نبی کو دیکھ گی دا رب نے یہ جو حسن و جمال عطا فرمائے جیرا بھی ایک باری من مہنے محمد دا چہرہ دیکھے بل واپس نہیں مان سکتا او محمد دا دیوانہ تے مستانہ بڑھ لے دے ایک کافر دا عقیدہ ہا غیر مسلم دا عقیدہ کہ بے شک اللہ بچہ جنہ ابا بھی غیر مسلم ہے جنی اممہ بھی غیر مسلم ہے یہودی مذہب دینالا تعلق رکھ دینا بابا بھی روز اپنے پتروں نے لیکچر دے دے امنی بھی روز اپنے بیٹے نو سبق دے دیئے پتران کدئی من مخڑے محمد نو نہیں دیکھنا کدئی جگ سہنے محمد نو نہیں دیکھنا کدئی آمنہ دے لال عبداللہ دے چانا عبد المطلب دے لاجنے محمد نو نہیں دیکھنا اگر تے اس من مخڑے محمد کو دیکھ گی تو ودا واپس نہیں بل سکتا تو اس محمد دیوانہ بڑھوے سے اس محمد تو مستانہ بڑھوے سے عرصہ گزرتا رہ گیا وقت نے کھا دے پلٹا روز اممہ دیوی تقریر سن دے تے پاپے دیوی تقریر سن دے کیونکہ ابا تے اممہ غیر مسلم جوان بچہ ابے تے اممہ دی معیت دے اندر پیا رہتا گا انہاں دے زیر سایہ راندہ پیا انہاں دی پرورش دے اندر پیا رہتا گا روز ابے دیوی تقریر سن دا رہ گیا تے امنی دیوی تقریر سن دا رہ گیا ایک جاڑی میں اس مال دے دل دے اندر خیال آیا ہے ایک واری ہوں من مہنے محمد دا چہرہ دیکھا دے سہی ایک واری جب سہنے محمد دا حسن و جمال دے دیکھا دل دے اندر سوچے سا قصہ ترار تھی گیا ہے بابا بھی رکے نے امنی بھی رکے دیئے سارا گھرانہ رکے نے سارے گھر والے رکے نے نا ایک واری ہوں محمد دا حسن و جمال دے دیکھا مسلمان جس محمد دی تعریف کرے نے نا کہ وہ محمد دا حسن و جمال ہی ہو جیے وہ محمد دا چہرہ ہی ہو جیے جینی چمک سورج گلے میں زیادہ ہے پئی جینی دمک چادر گلے میں زیادہ ہے پئی رب دا قرآن دان پیا کرے دے او سنو قرآن نے دادا ہو وجہ ایمان جینا قرآن سنن واسطے دل پیا کرے نہ ہوئے ذرا سینے دا دور لا گیا کہ سبحان اللہ اللہ دا قرآن دان پیا فرمے دے اللہ فرمے دے قد جاءکم من اللہ نور و کتاب مبین اللہ دا قرآن اعلان بھی فرمے نے قد
قد جاءکم من اللہ نور او کائنات والیو ملکو خانو جاگو رب نے جیڑا محبوب بنا کے بھیجے عام نہیں بڑھ کے آیا اللہ دا نور بڑھ کے آ گیا ہے تواڈے کول کتاب مبین بھی کھنتے آ گیا ہے اس سہری محفل دے اندر آمن والیو اس بچے دے دل دے اندر خیال آیا ہے جس محمد آئیو جیا حسن جمال ہو محمد کو ایک باری دیکھا دیتا ہی جی کو نعوذ باللہ میرے گھر والے کہیں کہے نہ کہنے نا کہیں جادو کا لکھنے نا کہیں کیا دے کیا کہنے نا ایک باری ہو محمد حسن جمال دے دیکھا ما میں 8 سال دی عمر ہے میرے ملکوں کوئی 8 سال دی عمر زیادی نہیں ہوگی تے 55 دا نمو دے بچیاں دے کھیڈن دا کودن دا ٹائم ہو دے اس بال دے دل دے اندر خیال آیا ہے بیدا پہ کمنی والے محمد دا حسن و جمال دیکھن واسطے پوری کائنات دے سردار محمد دا روخے دے والے کن واسطے میں چلدا جڑے میرے مسجد نبوی دے گیٹ دے اندر پہنچے رہے باہر دے دے انبار لگا ہویا حضور دے صحابہ دا جمع غفیر ہے سجے پاسو صدیق اکبر بیٹھے دے کھبے پاسو فاروق اعظم جیا جوان بیٹے بچے دے دل دے اندر خیال آیا ہے اتنی بڑی دربار ہے اتنی بڑی دربار دے اندر بڑے بڑے لوگ بیٹھے نا میری کیا مجال ہے اتنی بڑی بغات میں دربار دے اندر بنیا جتا صدیق اکبر جیا جوان بیٹھے جتا عمر جیا جوان بیٹھے جتا عثمان دے علی جیا جوان بیٹھے میں کی اس دربار دے اندر بنیا انہوں بچے دے دل دے اندر خیال آیا ہے انہوں نگاہ نبوت اٹھی ہے مدنی کریم نے لٹھے کے بچہ مسجد نبوی دے گیٹ دے اندر کھڑ دے میں محمد حسن و جمال میں محمد دا حسن و جمال کھڑا دیتا ہے جنہیں میرے مدنی کریم دی نگاہ نبوت اٹھی ہے مدنی کریم نے فرمایا اٹھو میرے صدیق اکبر اٹھو میرے فاروق اعظم جلدی کرو دیکھو مسجد نبوی دے گیٹ دے اندر فلانا جرا بال کھڑے میں محمد آج مہمان بنتے آیا کرے جلدی کرو کو میں محمد دی دربار دے اندر کھیلتے آؤ جنہیں محبت نال بیٹھے سن دے ہو رب تو کو اولادہ نال بستا رکھے اپنے اولادہ نال خوش پہ بسو جنہیں دل دے کنہ نال بیٹھے سن دے ہو جنہیں میرے صدیق اکبر جیاں جوانا فاروق اعظم جیاں جوان بال کو کھنار واسطے کیا ہوتے بال اپنے مقدر دے نال کیتا ہوتے اپنے نصیبہ دے نال کیتا ہوتے تا دل دے اندر سوچا ہوتے اپنے آپ کو آکیا ہوتے تا بالا تو کتنا مقدرات نصیبہ بالا گئی ساری دنیا میں کل ہی ٹولتے آدھئے اللہ دے پیارے پیغمبر نے تے کو کیو جیاں پروٹوکول عطا فرمائے ایک پاسو صدیق اکبر تے نیو گل پیا پکڑے دیتے بے پاسو فاروق اعظم تے ہاتھ پیا پکڑے جنہیں حضور کے صحابہ نال پیار کریں نا ذرا اونچی آنکھوں سبحان اللہ صدیق اکبر فاروق اعظم دوسرے جوان چل دے ایک پاسو صدیق اکبر نے ہاتھ پکڑے تے بے پاسو فاروق اعظم نے ہاتھ پکڑے جنہیں میرے بال کو کھلتے آندے پینا اس محفل دے اندر اس مجلس دے اندر جتنی بے بال بیٹھے ہیں وہ بھی بڑے غور دے نال دیکھن پہ گئے نا اس بچے بھی مقدر دے اتے رشک کرن پہ گئے نا دل دے اندر سوچا لگے اس روایت بالا تو کتنے نصیب والی تے کو صرف من موہنے محمد نے سنوا جانی بلکہ تے کو بڑے پروک ڈوکول دے نال سنوائے تے کو صدیق اکبر گھنتے آدھا پہ تے کو فاروق اعظم گھنتے آدھا پہ پانی میں چلتا جنہیں میرے حضور دی خدمت دے اندر آتے بیٹھے مدنی کریم نے میں اپنے قریب پلہا دیتے حضور کئی میں نے ادھے سر دے ادھے شفقت پیار والا ہاتھ رکھے دینا کئی میں نے ادھے میں منہ دے ادھے
تے ہاتھ رکھے دینا باب غیر مسلم کافران دا بالا تیرے مقدرہ تو قربان تھی ماں رب نے تے کو کیوں جشانہ عطا فرمائنا ساری دنیا محمد دے دیکھن واسطے سکھ دیئے تو کملی والے محمد دے قدمہ دے اندر بیٹھے حضور دا دیدار بیٹھا نصیب والا بال نہیں مقدرے والا بال نہیں حضور دے نال بیٹھے سارا دی حضور سندا رہ گئے سارا دی مدنی کریم دا قرآن بھی سندا رہ گئے عمر کتنی ہے 7 تو 8 سال 9 سال اتنا عمر تھا جنہیں میں نے شام دا ٹائم تے بال واپس منجن لگا ہے دل دے اندر خیال آیا ہے آج جنہیں میں نے ویسا میرا ابا میرے گل پوچھ سے میری اماں میرے گل پوچھ سے او پترا کہ نہیں تے مسلمان دے نبی دا دیدار نہیں کرنا آج جنہیں میں نے ویسا میرا ابا میرے گل پوچھ سے میری اماں میرے گل پوچھ سے انہیں دے نبوی دے وچوں بیر نکلن پیا تے اچانک دل وچ خیال آئے اپنے آپ کو آدھے وہ مالا گھر تو میں دا پئی چلو ویندیاں من مہنے محمد دی نالین مبارک بڑھا کے ونیا سہنے نبی دی جتی مبارک بڑھا کے ونیا میں حضور دی جتی مبارک اونچے دے سہنے نبی دی نالین مبارک اونچے دے میں آقا کریم دی نالین مبارک بڑھا میں ہاتھ لاتے چمتے میں اکھیا دے ہوتے لاتے دا پھر میرے حضور دی نالین مبارک بڑھا گی دیتا بال واپس گھر پیا وے دیتے اپنی زبان دے نال کیا وے دا دے اے کچھ وے دا دیا دے کرے دے ودے ہیں سنا مصطفیٰ دی کرے دے ودے ہیں سنا مصطفیٰ دی جرا جرا حضور دی سنا خانی کرن چاہتے ایک باری مل کے پڑے کرے دے ودے ہیں سنا گئی ہے ادا مصطفیٰ دی کرے دے ودے ہیں سنا مصطفیٰ دی کرے دے ودے ہیں سنا مصطفیٰ دی پسند آ گئی ہے ادا مصطفیٰ دی کرے دے ودے ہیں نہ کہیں نال شر ہے نہ کہیں نال چھیڑا نہ کہیں نال شر نہ کہیں نال چھیڑا بلے دے ودے ہیں رضا مصطفیٰ دی کرے دے ودے ہیں سنا مصطفیٰ جنہیں کو حضور دی سنا خانی باندھی پہ گاج گیا کہ سبحان اللہ حضور دیاں سنا خانیاں کرینا جنہیں میرے گھر دے اندر پہنچے بابے نے پوچھنا کی تے آج پترا آج سارا دی گھر دے اندر نظر نہیں آیا خیر ہوئے کتھا رہ گئی امنی بھی پوچھنا کی دے تھا میرے من کو جملہ پیا دینا دل دی تختی میں لوڈ کرنے میرے جملے نو ضائع نہیں کرنا من مہنے محمد دی دربار دے اندر جو سارا دی بیٹھا رہ گئے کملی والے محمد دی دربار دے اندر جو بیٹھا رہ گئے آج سارا دی کملی والے محمد قرآن دے بیان جو سنتا رہ گیا ہے آج بال کو خبر لگ گئی ہے کہ کوڑ کہنی بلیندہ بابے کو جھوٹ کہنی مریندہ کہنی ابے تے امبا دے کو جھوٹی گال کہنی کرینی آج بابے نے پوچھنا کتے تے املی نے پوچھنا کتے میں عدب دلال کھڑا تھی کہ اعلان کرے دے او میرا ابا میری اماں جس محمد دے بارے میں تسا ساری زندگی دلے تے شکوے کرے دے رہ گئے کدی او محمد کو جادوگر سجے وے کدی محمد کو شاعر سجے وے کدی محمد کو کہے نہ کہے کدی محمد کو کچھ تے کو جلائے وے تے میرے کول پوچھو اج جڑے ویلے دا محمد دا
حسن و جمال دیکھتے آیا اج جڑے ویلے دا کملی والے محمد دا روح دے با دیکھتے آیا ساری دنیا دا حسن و جمال ایک پاسے تے آمنہ دلال دا حسن و جمال ایک پاسے میرا سونا ویر بڑی محبت نال بیٹا سن دی رب تیرے ہنجوانوں قبول فرماوے تیرے ہنجوان دی خیرات بیٹے تقسیم کرے لیو رب تواڈیاں محبتاں قبول فرماوے جڑے میں نے بال گال کیتی ہے میرا ابا جس محمد دے گلے تے شکوے کرے دے رہ گئے وے جس محمد دے بارے وچ ود وافر جملے لے دے رہ گئے وے اج میں کملی والے محمد دا حسن و جمال دیکھ کے آیا کیڑے محمد دا حسن و جمال اور رب دا قرآن سنو تے سینے دے اندر ایک باری ٹھنڈ پہ بجنی ہے اللہ دا قرآن کیا پیا اعلان فرمے دے اللہ فرمے دے وما ارسلناک الا رحمتا للعالمین قرآن سنتے جن ہاں ڈر بھی ذرا کلے جدا زور لا کے آتے سبحان اللہ ذرا قرآن دی عظمت واسطے ہاتھ بلند کر کے آتے سبحان میرا مولا جن قرآن سنتے بیٹے تھردے دینا دی اولاد نو قرآن دا حافظ بنا قرآن دا قاری بنا قرآن دا خادم تے نوکر بنا اس قرآن دی عظمت صدقے ساری اس مسجد نو تا قیامت تک شاد و آباد فرما جتنی لوگ اس مسجد دے حافظ دے نال دعون پہ کرے میرا انہاں دی دنیا آخرت دیاں پھلایاں فرما جڑے میں نے بال نے اپنے بابے کو گل کیتی ہے امی نو گل کیتی ہے بابے کو کابل لگی ہے غصہ آ گیا اعلان کرے دے پترا تے کو جو کیا سے کدی محمد دے دربار دے اندر نہ بنی کدی مسلماناں دے نبی دی دربار دے اندر نہ بنی تو کیوں گیا ہے اعلان کرے دے پترا اج تو بعد تو بل من موہنے محمد دی خدمت دے اندر نہیں بجڑا لیکن اس جوان کو کیا خبر جڑا ایک باری آمنہ دلال دا حسن و جمال دیکھ گئے دی جان دے ٹکڑے ٹکڑے تک ہی سکتے نا لیکن محمد دا دامن نہیں چھوڑ سبحان اللہ جان دے ٹکڑے ٹکڑے تک کروا سکتے لیکن وہ کملی والے محمد دا دیدار نہیں چھوڑ سکتا سونے نبی دا دربار نہیں چھوڑ سکتا عاشق نے قدم چاہنے تے اس منظر کو پیش کیتے جتنی اباب ہے بیٹے قرب و جمال تو ذرا جملہ دل دی تختی پہ نوٹ کرنے عاشق کیا پیا دے ادے وہ میرا مدنی حسن سمندر ہے وہ میرا مدنی حسن سمندر ہے کہیں دنال نہیں کوئی رل سکتا توڑے جتنا ڈھیر چراغ بلنا ایدے نور جتنی بل سکتا اے یوسف سید جگ تے ڈاڑھا سونا گئی پر ساڑے محبوب دے حسن دی تاب نہیں جھل سکتا ساگر جیڑا سی تو دیکھ گنے نی گھر تو واپس ول سکتا سبحان اللہ حضور دا دیدار بابے نے کاوڑ کیتی غصہ کیتے پتر آج تو بعد تے ولا نہیں بننا لیکن ان کو کیا خبر ہے حضور دی دربار جو تھی تے آیا کھڑا ہوئے ور چھوک ساری رات گزاری ہے حضور دا عشق سینے وچ گھر کر چکا ہاں تا بال عمر وچ تھوڑا ہا لیکن نبی دے عشق وچ بڑا ڈوڑا ہا مالی میں بستر دے اوتے ستا رہ گیا ہے دل جو سوچے دا رہ گیا ہے رات کیرے میں پتہ نہیں مکھ سے بلال دی اذان سنسا جرے میں فجر دا ٹائم تھی سے میں جلدی جلدی ول ہوں نبی دی دربار جوے ساندے ول دوجا جہانا بندے ہوں نبی دا حسن و جمال دیکھتا جرے میں دوجا جہانا آیا ہے فجر دا ٹائم تھی ہے بلال نے اذان دیتی آج بال ہوں کلے بھی جلدی جلدی پیا وینا ہے جرے میں دوجے جہانے کیا ہے بابے نو خبر لگی ہے جن میرے نتیجے جہاڑے بال گیا ہے واپس بنن بونے من موہنے محمد دی نالین مبارک بنا کے رکھ دے آج جن میرے واپس آئے نتیجہ جہاڑے بابے نو خبر لگی ہے
تو بعد تیرا داخلہ بند ہے، تو گھر دی چار دیواری تو باہر قدم نہیں رکھ سکتا۔ عرصہ دراز تھی گئے تے گرو کہندے رہ گئے تھے محمد دی دربار تے نہیں بجنا، مسلمانہ دے نبی دے نال تے نہیں باہنا، مسلمانہ دے نبی کو تے نہیں دیکھنا۔ ایک باری روکیا بھی حصے ول ول وینی تیرے میرے حضور دے غلام حضور دے اس عاشق نے سنیا ہے میں ہن رات دا بستر دے تے ستا بھی پہ بلوانی میں گنبد خضرا دی طرح منہ کرے نے تے رو رو تے کیا پیا دے اے کچھ پیا دے آدھے رات دی ہے تام تو گا دی۔ انہاں ذوق سلامت اونچی آکھے نا ذرا سبحان اللہ۔ حضور دا ذکر سنتے جنہاں ہاتھ ٹھنڈا پہ ذرا گج کے آکھے سبحان اللہ۔ ولولی میں سوہنے نبی دے روزے مبارک دی طرح منہ کرتے رو رو دے کچھ پیا دے آدھے رات دی ہے تام تو غادی ناسکا وہ ماہیا، رات دی ہے تام تو غادی ناسکا وہ ماہیا، ایم سکھ دی نام را میں دیدار کرا وہ ماہی، رات دی ہے تام تو غادی ناسکا وہ ماہیا، پانی میں پستا دے ستا بھی پہ رو رو کے گنبد خضرا دی طرح منہ کرتے پیا دے وہ من محنا محمدہ غریبہ دے نال محبت بندڑ والا محمدہ اپنے عاشقوں سے محبین دے نالا محبت پیار بندڑ والا محمدہ کیا ہو گیا میں عمر وچ چھوٹا ہاں لیکن تیرے عشق وچ چوکھا ہاں، ابے نے پابندی لا دیتی ہے، اماں نے پابندی لا دیتی ہے، گھر والا نے پابندی لا دیتی ہے، لیکن وہ کملی والا محمد تیرے اتے تک کوئی کہنی پابندیاں نہ منوانا۔ انہوں بال نے سڑ مارے، انہوں کملی والے محمد نے اپنے صحابہ کو حکم فرمائے، آپ نے فرمائے میرے صحابہ اج کچھ جہاڑے تھی گے نا وہ بال میں کنی نظر آندا جرا غیران دا بال آندا جرا یہودیان دا بال آندا میں محمد دی خدمت وچ باندھا تیرے ویلے فلا واپس لینا میں محمد دی نالین مبارک کو بڑھا کے رکھتا ہوں بال میں کنی نظر آندا۔ صحابہ عرض کرے نہیں یا رسول اللہ ادھے پاپے نے ادھے پابندی لا دیتی ہے، ادھے گھر والا نے ادھے پابندی لا دیتی ہے، تو ادھی دربار دے وچ آمن واسطے رکے نے کھڑے نا جنہیں ویلے صحابہ نے اعلان کیتے حضور نے فرمایا قوموا یا صحابی قوموا یا صحابی، اٹھو میرے صحابہ ادھے تا پابندیاں لگ سکتے لیکن میں محمد ادھے تا کوئی کہنی پابندیاں نہ منا۔ حضور نے فرمایا میرے صحابہ ٹھیک ہے اس بال دو تے پابندیاں لگ گئے لیکن میں محمد کو تا کوئی کہنی نہ روکن والا، چلو وہ بال نہیں آ سکتا، اٹھو میرے صحابہ میں خود وینا میں محمد کو اپنا دیدار کروانا۔ واہ بالا تیرا مقدر کیوں جیاں تیرا نصیب کیوں جیاں، ساری دن ساری دنیا حضور دے دربار جو ٹرتے ونجے اج پوری کائنات دا سردار محمد تیرے دروازے تے ٹرتے پیان ہے، تیرے بوہے تے ٹرتے پیان ہے، جڑے ویلے آقا کریم اٹھے نا سوہنے نبی نے میں قدم مبارک چاہتے تے رب جنات دی رحمت جوش دے اندر آ گئی ہے۔ اللہ کے نام جدر نے فرمائے جبریل جی رب جلیلہ اج میرا چودی دا چادر محمد کریم غیران دے دروازے تے پیا بیٹھا ہے، اج میرے محمد توران ضائع نہ بنے اسا قرآن نازل پہ فرمینے سے تاکہ ساری دنیا کو پتہ چل بنے جنہیں ویلے سانا محمد قدم چاہے اسا قسمہ چاہ لینے سے اسا قرآن نازل فرمینے سے رب دا قرآن کیا پیا اعلان فرمینے اللہ فرمینے لا اقسم بهذا البلد تحل بهذا البلد اللہ فرمائے دے او چوبی دا چند محمد کریم او بھرتا سورہ
سورج محمد کریمہ میں کوئے شہر دی قسم شہر تے گلیاں تے کوچاں دی قسم ہو گئی اور پروردگار مولا اے ملکہ دی مسجد دے اندر ملک لوگ بیٹھے میری بارگاہ دے اندر عرض بیٹھے کرے لینا پروردگار مولا این شہر دی قسم کیوں چاہنی اس شہر دے اندر وڈیاں وڈیاں بلڈنگاں وڈیاں وڈیاں کوٹھیاں ہی واسطے قسم چاہتی اللہ فرمائے دے اوے حافظہ قاریہ مولویہ خطیب انہاں نوں دسانے میں بلڈنگاں تے کوٹھیاں دی وجہ تو قسم نہیں جاتی سڈے یار محمد دا قدم جو لگدا وے تے اساں پورے شہر دی قسم اٹھا محبت دیکھو پیار دیکھو یار دے قدم لگے اللہ فرمائے میں کو پورے شہر دی قسم حالانکہ پورے شہر سے حضور نے قدم نہیں رکھے کہیں جا حضور دا قدم آیا اس کے لیکن اللہ فرمائے دے میرے محبوب دا این گلی نال جو قدم این گلی دے وچ جو قدم لگے این گلی دی نسبت بئی گلی نال ول اودی بئی نال اودی بئی نال اودی بئی نال یہ پورا شہر تا آوے دے نا شہر دے وچ لگے حضور دا قدم اللہ فرمائے دے سب پورے شہر دی قسم چاہ چھڑیے سے مولا تے کو اتنا محبت اتنا پیار ہو گئے اللہ فرمائے دے ذرا نوری جاتے پڑھنا قرآن مولا کیری جاتے اللہ فرمائے دے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا اللہ فرمائے دے میرے محمد دا قدم اے سواری دے اتے جلے آئے بل سواری دا سم لگے پتھر کو دے پتھر اٹھ کے لگے بے پتھر کو تے پتھر دے وچوں نکلی ہے چگاری اللہ فرمائے دے میرا محمد ہمیں کو نکلن والی چگاری دی بھی قسم ہو گئی سبحان اللہ مولا قسم چاہے ہاں محمد دی چاہے ہاں سواری دی قسم بل سواری دی لات دی قسم بل اون دے سومب دی بل سومب لگے پتھر کو دے پتھر دے وچوں نکلے پتھر دے نکلی چگاری بل چگاری دی قسم اللہ فرمانے دیکھ تو صحیح ذرا نسبت دیکھ چگاری دی نسبت ہے پتھر دے نال او پتھر دے دوجھے پتھر دے نال بل پتھر دی نسبت جڑی ہے سومب دے نال سومب دی جڑی ہے پنڈلی دے نال پنڈلی دی جڑی ہے رام دے نال جڑی ہے او سواری دے سینے دے نال بل سینے دی جڑی ہے اس کی پشت دے نال وہ پہانا بل اسائے نہیں بٹھا کے پتھراں دا قسم اللہ فرمائے نا بل عادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا میرا محمد میں کوئی نکلن والی چگاری دی قسم مولا چگارے دی قسم اللہ فرمائے نا سارے یار دے نال جو نسبت جڑ گئی ہے اچھا سوارے دی بھی قسم چاہنی ہے تے چگارے دی بھی قسم چاہو سبحان اللہ اے ہے محبت اے ہے الفت پیار حضور ہونے بیٹھے باز باندھا پہ سبحان اللہ حق تنی میں پہ ذوق نہ لاکھو سبحان اللہ حضور وینے پین صحابہ وینال آقا کریم میں چل دیاں جنہے ویلے اس غیر مسلم یہودی دے بوہے تے پہنچنا آقا کریم جنہے ویلے انہیں دروازے تے پہنچنا منتے سہنے نبی نے دروازے تے میں دستک دیتی ہے جنہے ویلے دروازے تے دستک دیتی ہے روز بھی یارو دروازے کو دستک ملتی ہو سے لیکن آج انوکھے انداز والی دستک بھی ملتی ہے ید اللہ والے ہتھاں دے نال دستک بھی ملتی ہے اج پوری کائنات دے سردار محمد دے ہتھاں دے نال دروازے نو دستک بھی ملتی ہے پھر میں نے دروازے نو دستک دیتی ہے نے گھر دے اندر اس بچے دے والد غیر مسلم دے کن دے اندر جڑے میں آواز پہنچی ہے اعلان کر دیا کون میرے دروازے تے آمن والا اج کی کوئی اتنی طاقت تھی ہے جرت تھی ہے میرے بغیر پوچھے میرے دروازے کو آ کھڑکائے تے دروازے کو دستک دیتے تھا جڑے میں جوان کو خبر لگی میں جوان ہاتھ دے اندر سوڈا چینے آتا چینے ادھے کی کو اتنی طاقت تھی ہے جرت تھی ہے میرے دروازے کو بغیر پوچھے آتے ہی لائے تھا جوانی میں چلتا جڑے میں دروازے تے پہنچے تے دروازہ کھولے تھا ابو وقتہا دا چہرہ نظر آیا واللیل دیا ظلفہ نظر آئینا مادام دا قاجل نشر نظر آئے تے علم نشرہ دا سینہ نظر آیا جوان دی میں جسم دے اندر کپ کپی تاری تھی گئی ہے تے ایک باری کلے جاتا ہے لڑنا گیا ہے ایمیں ہاتھ بھی جو سوٹی چھوٹ گئی ہے تلے والے پہی ہے ایمیں سوہنے نبی دے سامنے ہاتھ باتے آرد کھڑا کرے نے ادھے وہ مسلمانوں دا سوہنا نبی وہ صدیق اکبر دا پیارا نبی وہ مسلمانوں دے نال بڑی محبت پیار کرن والا نبی
خیر ہوے اج میرے دروازے تے کیویں قدم رنجا فرمائے وے وفادار نبی دا ہن جملہ سنی تے دل دی تستی تے نوٹ کرے آقا کریم نے فرمایا وہ یہودیا تے کو لحاظ نہیں آیا تے کو خیال نہیں آیا اپنے چھوٹے پتر دے اوتے اتنی پابندیاں نہیں گڑی جڑا میں محمد دے دیدار کرن واسطے آندا گا جڑا میں محمد دا حسن و جمال دیکھن واسطے آندا گا جڑا میں محمد دی خدمت دے اندر آ تے میں محمد دا قرآن بھی سندا گا تے بیان بھی سندا ہا کچھ تے لحاظ کرے ہا ایویں چھوٹیاں بچیاں دے اوتے ظلم نہیں کریندا انہاں دے اکھاں وچوں آنسو نہیں وگیندے بلکہ چھوٹے چھوٹے بچیاں دے نال محبت تے پیار کریندے جڑے میرے اس یہودی نے سنے ایک باری زمین پیراں وچوں نکل گئی ہوتے دل دے اندر سوچن لگ گیا اسے یار کمال ہو گئی ہے میرا بچہ بھاویں عمر وچ چھوٹا ہے لیکن من موہنے محمد نے اے نہیں لکھا کہ ماں نے چھوٹی عمر والا ہے اگر ترے جہان حضور دی خدمت کے اندر گیا ہے اج کملی والا محمد سارے دروازے تے آ گیا ہے اج کملی والا محمد سارے بوئے تے آ گیا ہے میں اچانک دل دے اندر خیال آیا تے سجدہ کرے اج یار جڑا محمد اتنا کریم ہے اگر چھوٹے چھوٹے بچیاں دے نال محبت تے پیار کرے دے ول میں کیوں خالی رہ بجا میں بھی محمد دا کلمہ پڑھتے ایمان دی دولت نہ گھر سبحان اللہ آدھے میں بھی ہی من موہنے محمد دا کلمہ پڑھتے مسلمان نہ تھی ونیا اچانک ہی میں دل دے اندر خیال آیا تے رب دا قرآن اس نقشے نو پیا پیش کردہ سنو قرآن اللہ دا قرآن کیا پیا اعلان فرمے دے اللہ فرمے دے عسى اللہ ان یجعل بینکم و بین الذین عادیتم منکم مودہ واللہ قدیر واللہ غفور رحیم اللہ دا قرآن ڈال پیا فرمے دے اللہ فرمے دے عسى اللہ ان یجعل بینکم و بین الذین عادیتم منکم مودہ پہلے جرا غیر مسلمہ یہودیاں دے دل دے اندر اسلام دی تے من موہنے محمد جوان دی دل دے اندر عداوت بغضا انادا سارے من موہنے محمد دا دیدار بھی کرن واسطے گوارا نہ کرے لگا محمد دا حسن جمال دیکھن واسطے بھی گوارا نہ کرے نہ آئندہ دل لیکن آج تیرے ویلے دل والی آنکھ دے نال نیٹے تھا اللہ فرمے دے مہی دے دل دے اندر بھی اسلام دے محمد جوان دی محبت پیدا فرما دیتے نا میں من موہنے محمد دے قدمے ڈالے قدمے دے حضور دا کلمہ پڑھ مسلمان تھی دے ول ہون اپنی زبان دے نال کیا پیا دے پہلے اندے تاثرات کیا غل ہون اپنی زبان دے نال کیا پیا دے عاشق نے چاہتے کلام دے اس منظر نو پیش کی دے ہون رو رو دے کچھ گڑا دیا دے کیوں لوگ یہ کہتے ہیں سبحان اللہ جی کو سبحان اللہ پکی پکی یاد ہے ذرا اونچی آنکھیں سبحان اللہ ادے کیوں لوگ یہ کہتے ہیں غم خار نہیں ملتا کیوں لوگ یہ میں چلا جائے جسے پیار نہیں ملتا کیوں لوگ یہ کہتے ہیں غم خار نہیں ملتا طیبہ میں چلا جائے جسے پیار نہیں ملتا نبی کا کلمہ پڑھی سبحان اللہ جیرا نبی درختہ نال بھی پیار کرے جیرا نبی جانورہ نال بھی پیار کرے جیرا نبی کھجی دے سکے دوڑ نال بھی پیار کرے او نبی جیرا جانورہ دا رومن نہ برداشت کر سکے کھجی دا سکا دوڑ جو رو پہ نا جب تک زہرہ دے باپے نے ان کو چپ نہیں کروایا نا اس وقت تک قدم نہیں چاہتا حضور نے میں کھجی دے سکے دوڑ دے ہوتے ہاتھ رکھے آپ نے فرمائے خیر ہے کھجی دا سکا دوڑ روندہ کیوں ہے ادھے یا رسول اللہ
سکا دونا پہلے دے لے آندے ہاوے خطبہ دیون واسطے میرے نال اپنی کانڈ مبارک لا کھڑ دے ہاوے پشت لا کھڑ دے ہاوے اور تواڈے واسطے نویں منبر تیار تھی گئے میں تا رہ گیوں میں جرا پہلے تواڈی کانڈ مبارک دے بوسے گندا ہم میں ہن کیویں گنساں جلے رونے نا حضور نے فرمایا بے شک تو کھجی دا سکا دوڑ دئی لیکن تے کو سارے نال جو پیار تھی گئے آ سن میں محمد آج بھی تیرے نال پیار کرنا پیا تے قیامت تک اگر ممبراں تے تیرے تذکرے نہ کرواواں میں کو محمد ہی نہ آگے کھجی دا سکا دوڑ ہو کے حضور نال پیار کیتے آج ممبراں تے تذکرے تھی نے پہ جس نے بھی حضور دے نال وفاداری کی دی حضور دا کلمہ پڑھے غیر مسلم اور نو مسلم تھی گئے کلمہ پڑھ مسلمان تھی تے حضور کو اپنی گھر دی چار دیواری دے اندر گھدی میں جلے حضور گئے نا تے جلے حضور دے عاشق نے ڈٹھے پروانے نے ڈٹھے دو جہاڑے ترے جہاڑے تو حضور دا فراق جدائی ہے حضور دی جدائی ہے اکھاں وچوں آنسو ہن دل دے اندر سوچے دا پیا مولا او گھڑی کیڑے ویلے آسے تیرے من موہنے محمد دا دیدار کرے سا تیرے جان سوہنے محمد دا حسن و جمال دیکھ سا مولا او کیڑے ویلے گھڑی آسے تیرے یار دا روح زیبا دیکھ سا بس تیرے ویلے حضور دی آمد تھی ہے نا تے بچے نے میں حضور دا حسن و جمال دیکھے تے جلے بدوہا دا چہرہ دیکھے سنا اپنی زبان دے نال ہن رو رو تے ایک کوئی پیا دے آدھے صدقے میں تھی ماں آدھے صدقے میں تھی ماں یا رحمت للعالمین صدقے میں تھی ماں یا رحمت للعالمین صدقے میں تھی ماں یا رحمت علماء نے لکھا یہ بچہ غیر مسلم ہے لیکن آج جلے حضور دا قدم لگے نا اللہ نے ایک ایمان دی دولت عطا فرما دیتی ہے رب نے فرمایا او بچہ غیر مسلمہ تو سارے یار دی جوتی مبارک بڑھا کے رکھے سارے محبوب دی نالین مبارک بڑھا کے رکھے سارے محبوب دے دربار چونے تے سارے محمد دا قدم لگے تیرے ویڑے وچ ول تو بے ایمان رحمانی ول ساری رحمت کو گوارا کہنی جتھا محمد دے قدم لگے نو تھا رب دی رحمت آوے دیے تو سارے یار دے نال محبت تے پیار جو کیتی آسا تے کو ایمان دی دولت وی دے دے پیسے تے جنت وچ مکان وی عطا فرمے دے پیسے علامہ ابن جوزی جی جوان اور امام بخاری جی جوان امام احمد بن حنبل جی جوانہ نے لکھا حضور دی آمد تھی ہے حضور نے فرمایا بچہ کلمہ پڑھ کے لیا میں محمد دا اس بچے نے فوراً کلمہ پڑھی جنہیں کلمہ پڑھی اس کی جد پرواز کر یہ محمد دے حوالے نہ گئی ہے حضور دی خدمت حضور دے نال عشق جو کیتے پیار جو کیتے رب دی رحمت نے ایک گوارا نہیں کیتا کہ غیر مسلم تھی تے مرے کافر تھی تے مرے اللہ نے فرمایا نا نا ہن ایمان دی دولت بھی دے سوتے تے جنت وچ بگلے تے کوٹھیاں بھی عطا فرما چھوڑی حضور دا ذکر سنتے ہاں ٹھگے برقرار فرماوے چلو 5 تن دے نا دے 5 منٹ تے 5 تن پاک دا بیان تھی سبحان اللہ واہ واہ حضور دے صحابہ دا بیان بھی سن کے دے حضور دی سیرت بھی سن کے دے ایک دو گل میلاد دا بھی سن کے دے جا جا حافظ صاحب نے آکھے غار ثور دی صاحب سناؤ باز صدیق اکبر دا یہ ایک لمبی داستان ہے انہیں اندر ٹھیک سارا تقریباً گھنٹہ ہوئے نا وال سناما کہ کیویں حضور نے ہجرت کیتی ہے کیویں حضور نے ابو بکر کو تیار کیتے حضور گھر میں ستے ہیں حضور نے فرمایا ابو بکر جی آقا آپ نے فرمایا اج ہجرت دی رات ہے کیا خیال ہے ابو بکر دا جملہ سنی ادھے یا رسول اللہ میری جد جان تے محمد نا تو قربان ہے یا رسول اللہ کس ابو بکر کے لئے کچھ دیکھ رہے اب علماء نے لکھا علامہ جلال الدین سیوطی نے تفسیر در منصور دے اندر حضور ادھی رات میں لگے کھڑے ابو بکر دے دروازے تے حضور نے فرمایا ابو بکر جڑنے ادھے یا رسول اللہ کیوں نہیں جڑنا ایک روایت دے اندر آیا ابو بکر میں دو سواریاں گھنتے آیا کھڑے یہ حضور دے قدمے رکھے پیش کی کہ تساں چڑھ دلو میں جڑن واسطے تیار ہاں جڑے ویلے ونجن پہ حضور نے ان آنج سجے حضور نے فرمایا ابو بکر ذرا اٹھتے آ تیرے نال مشورہ کرنے گھر بانے کے لیے تھوڑا اٹھتے تھیا ابو بکر دا جملہ سنی ابو بکر نے ہاتھ بات عرض کی تے یا رسول اللہ بانے کے لیے الگ جی میں عشق وچ پکا ہاں ابو بکر دا سارا گھرانہ تے محمد دے نام تو صدقے بولے تھیا سبحان اللہ سبحان اللہ نے فرمایا ابو بکر غار ثور دے اندر وجنا ہے عرض کرے میں ادھے یا رسول اللہ میں بھی تے
گھرانہ بھی میری پیڑی بھی تے میری جد بھی تے محمد نا تو گلیج پویا تے فدا کا حبیب امی یا رسول اللہ ادھے یا رسول اللہ میرا اماں بھی میری اماں بھی تے میرا بابا بھی تے محمد نا تو قربان تھی مینا یا رسول اللہ میں تمہارے نال ہجرت کرن واسطے تیار ہوں ان مدنی کریمی میں ابو بکر دے کٹھے پہ ویندن چل دیاں پوچھو حجاج اعظام کلے جنہاں نے حج کیتے یا جنہاں نے عمرہ کیتے غار ثور کتنا اونچی ہے تقریباً 500 فٹ کنے زیادہ اونچی ہے کم و بیش ویدیاں بندے کو 5-4 گھنٹے لازمی لگ ویندنا اج تمہیں بیٹھے تے ہے کردا سفر کرو تے میں کو تھکاوٹ تھی ویندی ہے تے 600 فٹ دی بلندی دے اوتے بندے کو چلنا پے ونے اج تا ول بھی پوڑیاں بڑیاں ہوئیں ول بھی انتظام کیتا ہویا آمن ونجن دا رستہ لیکن اس ٹائم کوئی رستہ نہ تھا ابو بکر میرے مدنی کریم دا پٹھڑا غلام ہے تے چٹی ڈالی ہے ایویں نبوت دا وزن اپنے کندھیاں دے اوتے چاہتے تھے ابو بکر سفر پیا رات دا سفر پیا کرے نا تے نبوت دا وزنی میں کندیاں دے اوتے چاہتا ہویا سا تے جوان کہیں جاتے صحیح نہیں سی کڈی نہ رستے وچ نہ شروع وچ نہ اینڈ وچ کہیں جاتے جوان نے صحیح نہیں کیتی کہیں جاتے جوان نے بریک نہیں لاتی میں نبوت دا وزن چاہتے پیا ویندا ہے جے میں ابو بکر آتھل دے اندر پہنچے راوی اکھے کئی ویلے ابو بکر کھپا دے دے کئی ویلے سجا دے دینا کہیں ویلے آگانے دیندے کہیں میں نے پچھانے دینا مدنی کریم نے فرمائے ماذا تنظر یا ابا بکر و ابو بکر خیر ہوئے کہیں میں نے کھمبانے دی کہیں میں نے سجانے دی کہیں میں نے آگانے دی کہیں میں نے پچھانے دی خیر ہوئے اور میرے ابو بکر دا جملہ دل دی تختی نے نوٹ کری جرا غار یار دینال محبت پیار کرن والا جوان بیٹے ادھے یا رسول اللہ کھمبا ہی واسے دے دا دل دے اندر خیال آنے متا کوئی دشمن لکا دا بیٹا ہوئے سجا دے اگا دے پچھا اس واسطے دے دا متا کوئی دشمن پہنچنا گیا ہوئے تے محمد کو تھوڑی دے تکلیف دے گی نے امتنی کریمہ میری جد جان جا محمد نا تو گلیج پوے اگر کوئی دشمن آبی بنیے میں ابو بکر کو دکھ دے گی نے تکلیف دے گی نے میری جان کو تکلیف دے گی نے میرے کو ایتا برداشت بھی سکتے لیکن محمد دے وال کو تکلیف آوجے میں ابو بکر نے کو اتنا برداشت نہیں دے سکتا پھر میرے ابو بکر نے گل کی دیئے رب نے فرمائے ابو بکر اگر تے میرے محمد نال اتنا وفاداری کی دیئے آتنا قرآن دے وچ ذکر پیا کرے دا قیامت تک جتھا میرے یار دا تذکرہ تھی دا رہے سے اتھا وفادار حضرت ابو بکر دا تذکرہ بھی رب دا قرآن اعلان بیا فرمینے اللہ فرمینے اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا دوہے یاری میں چل دے میں دینا جنہیں میں نے چل دیاں غار ثور نہیں میں منہ تے پہنچنا حضرت ابو بکر نے عرض کی تے یا رسول اللہ تھوڑی جیندے تو سب مارو کھڑ وجو میں اندر وینا بلتے غار دے اندر صفائی کرینا متا کوئی نانگ بٹھواں یا کوئی کل نہ پیا گوے تے محمد کو لگ پوے میرے بول برداشت نیتی نہ کون ابو بکر میں بہوا عشق دے دعوے کیتے پر صدیق دا عشق کمالے اے چوم نام محمد سیدہ اے سب تولا یا پہلے اکھیاں نالے عشق مہاریاں آن دیویاں تے دیتا گھر دا سارا مالے اتنا پکا سنگت دا جو ستا آج بھی رسول دلال ابو بکر نے مدنی
کریم دے نال اتنی وفاداری کیتی ہے بل رب کائنات نے فرمایا ابو بکر اگر تو غاراں وچ بھی نال رہی ہے ہزاراں وچ بھی نال رہی ہے جنگاں وچ بھی نال رہی ہے سفر وچ بھی نال رہی ہے حضر وچ بھی نال رہی ہے مکے وچ بھی نال رہی ہے مدینے وچ بھی نال رہی ہے راتاں کو بھی نال رہی ہے دیہاں کو بھی نال رہی ہے دکھ وچ بھی نال رہی ہے سکھ وچ بھی نال رہی ہے قیامت تک تے کو یار دے مزار دے وچ نہ سواواں تے کو محمد ربی نام اس واسطے تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری یا علی اس واسطے رب کائنات نے فرمایا ابو بکر اس سارے مفسرین لکھ گئے نا سویرے کو بھی تے شام کو بھی 70,000 فرشتہ گنبد خضرا تے حاضری دینا ہے آتے سہرے نبی دی ذات تے سلام بھی دینا اور رب نے دسا دیتا وہ میرا کملی والا محمد اگر ابو بکر تے عمر نے تیرے نال وفاداری کی دیئے اور قیامت تک جی میں تیری ذات ہے تے سلام فرشتے بھی دے در حسن میں ابو بکر تے بھی سلام بھی دے در حسن تے عمر دی ذات تے بھی ہمیشہ سلام بھی دے در او حضرت ابو بکر صدیق غار سور دے میں سامنے کھڑا ہے ادھے یا رسول اللہ تساں میں تھوڑی جی دیر کھڑ ونجو میں ویندا تواڈے واسطے انتظام کرے گا اندروں جو گئے نا کیا دے ہر پاسو غار کو چھوٹے چھوٹے سوراخ ہے محبت دیکھو پیار دیکھو ابو بکری میں کندھے دے اوتے جو رکھے گا دانا چادر چاہتی ہے اس تے ایویں جوان نے پھاڑن شروع کیتی ہے ٹکڑے ٹکڑے کرن شروع کیتے ایک ایک سوراخ ہے جوان نے سوراخ بند کیتے تے ایک سوراخ باقی رہ گئے دل دے اندر خیال کیتے اس مولا کپڑا ختم تھی گئے چادر ختم تھی گئی ہے سوراخ باقی رہ گئے حاطف غیبی تو آواز ہے ابو بکر آج تا تیرا امتحان ہے تا تیرا امتحان ہے حضور کو سجے سے یا رسول اللہ آؤ ابو بکر دا بستر تیار تھی گئے ابو بکر نے توڑے واسطے انتظام کر گئے اندر تشریف گھننا ہو جنہیں حضور اندر تشریف گھننا ابو بکر نے میں جھولی بچھائیے حضور نے اپنا سار مبارک ابو بکر دی جھولی بچ رکھ دیتے سبحان اللہ ایک سوراخ باقی رہ گئے ابو بکر نے میں قدم رکھے تھے حضور کو میں جھولیے چپاتی بیٹھے علامہ جلال الدین نے لکھا کہ 3 جہڑے حضور ای غار دے اندر آرام فرماتے ہیں 3 جہڑے 3 دن 3 راتاں قربان نہ ہو حضرت ابو بکر دی عظمت تے شان تو کوئی ایک باری حضور دا دیدار کرے نا قرآن حدیث کے لیے لا تمس النار مسلمان رانی اور رائمن رعان جے ایک باری ایمان دی حالت حضور کو ڈٹھا ہوں تے جہنم دی با حرام تے جرا ابو بکر کلے 3 دن تے 3 رات حضور دا دیدار کرے دا ابو بکر کتنی عظمت والا ہو سے کتنی شان والا ہو سے 3 دن ثلاثه ایام ولجالھا 3 جہاڑے 3 رات لگاتار حضور دا دیدار کرے دا رہ گئے دل حضور دا دیدار کی تسنا تے دوجے جہاڑے حضور دی خدمت چار کے یا رسول اللہ میں کوئی ترے لگی ہے کیا دے آدھے میں کترے لگی حالانکہ ابو بکر کو پتہ نہ ہا یہ تھا کوئی نلکا کہنے لگا کھڑا کہ ٹوٹی کہنے لگی کھڑی یہ تھا کوئی پانی دا انتظام تا ہے کہ حضرت ابو بکر تو اتھو لانگ دے گئے نا چوٹی دا محدث علامہ جلال الدین سیوطی جیاں جوان در منصور دے اندر لکھو حضور دی بارگاہ دے وچ آر کے یا رسول اللہ تمہیں کترے لگی ہے مدنی کریم نے یہ نہیں فرمایا تے کترے لگی ہے میں ایتھا کتھوں آنا پانی تلے لہوان تے والا اپنی وسطی جو پانی بھارا نہیں حضور نے فرمایا اذهب الى صدر الغار غار دے بلا من تے منہ وچ دیکھ جتھا اے دروازہ کھڑے تھے اوتھا پہنچن تیرا کام ہے جڑے ویلے تیرے قدم لگسن رب جنت دے وچ تیرے واسطے پانی دا انتظام فرما چھڑے سبحان اللہ صدیق سی فرمائے میں جو والو تھاوان تے ڈٹھے نا جتھا دروازہ ہا غار دا غار سور دا میں جو ڈٹھے میں پانی دی نہر واندے پیے تے پانی جڑا ہے کھیر کے زیادہ چٹا ہے شہد کے زیادہ میٹھا ہے جڑے ویلے میں پانی پیتے حضرت ابو بکر فرمائے میں کو یہ پانی نہیں لگدا کہ مکے دی دھرتی دا پانی ہوے پر حضرت ابو بکر جو واپس آئے نا حضور دی خدمت وچ آ کے تے یا رسول اللہ پانی کتھوں آ گئے ہن حضور دا جملہ سنی مدنی کریم نے فرمایا ابو بکر تے کو پتہ کہ نہیں رب نے جنت دے اندر ایک نہر ہے تے وہ نہر دے وچوں دیکھ حضرت جبریل دے ذریعے رب نے تے صدیق اکبر دے کول پانی پہنچا چھڑیا اے میرے ابو بکر دا
اے میرے ابو بکر دی وفاداری، اے میرے ابو بکر دا شان، حضور دے صحابہ نال بھی محبت، حضور دے اہل بیت دے نال بھی محبت، حضور دے یاراں نال بھی پیار، اولیاء دے نال بھی محبت پیار، اگر ساریاں دے نال پیار ہے بیڑا اتھا بھی پار ہے، بیڑا اتھا بھی پار ہے۔ اللہ تعالیٰ تو آپ میں کچھ ساریاں دے نال محبت پیار کرن توفیق عطا فرماوے اور ساری مسجد کو تا قیامت تک شاد و آباد فرماوے۔ جنہاں دوستاں نے حضور دے میلاد دی خوبصورت محفل سجائیے، اللہ تعالیٰ انہوں دے جند جان برکت عطا فرماوے، پوری بستی دی خیر فرماوے، پورے ملکاں دی خیر فرماوے، حضور دے سارے نوکراں دی خیر فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ 2 منٹ دیو چا 2 منٹ، یہ حافظ صاحب بیٹھے قاری صاحب 2 منٹ قرآن دی تلاوت کریں دے، ایدی میں جلدی جلدی توجہ بھی کرو چاہ، خدمت بھی کرو چاہ، تے اللہ تعالیٰ تو کو اندر نعم البت اللہ تعالیٰ فرماوے۔